انہی کی چوکھٹ پہ جا کے مانگو حضور دیں گے ضرور دیں گے رسول اللہ سپڑو وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جس دی مثل مثال نہ کوئی ہوتا کوئی ذات شبیر حسب و نسب و عرفالا سامنے جگدا پیر حسب و نسب و عرفالا سامنے جگدا پیر سیرت زاری پاک نبی دی یارو متھیوں بدار منیر اعظم شکل حسین سخیری تیری حیدر دی تصویر اعظم شکل حسین سخیری تیری حیدر دی تصویر سجدے شیش نوائے بے دردانوں ترس آیا اولا خیمے سارے جلائے بے دردانوں ترس آیا اولا خیمے سارے جلائے سفرے میں عمار آئے اعظم حج پردیسی ہو گئے آبیب علی میں جائے اعظم حج پردیسی ہو گئے آبیب علی میں جائے اعظم حج پردیسی ہو گئے جس سے نال مرید یا ساجی او یار نظر نہ آیا جس سے نال مرید یا ساجی او یار نظر نہ آیا خاون آوے او غلام
نت بدنا بلوڑا پاگل کر کے چھوڑ دی توئی رجی کھکھ گلیاں دے روڑا پاگل کر کے چھوڑ دی توئی رجی کھکھ گلیاں دے روڑا پاگل کر کے چھوڑ دی توئی رجی کھکھ گلیاں دے روڑا ہر شہری خسرت مینو سونا تیرے وہاں جو کھوڑا غلام فریدا میں دوزخ سڑسا جے میں یار بلوں کے موڑا غلام فریدا میں دوزخ سڑسا جے میں یار ملوک موڑا غلام فریدا میں دوزخ سڑسا جے میں یار ملوک موڑا وطن کو وطن تھیوں سے ایک تے سجڑا دے سانگے وسیلے پریاں جھکا سانو کے اس سے لاگے وسیلے پریاں جھکا سانو کے اس سے لاگے کامل پیر جنا دے غلام فریدا لنگ پار میں سجنو ہونے کامل پیر جنا دے غلام فریدا لنگ پار میں سجنو ہونے کامل پیر جنا دے یا کنہارا گل نوڑا ہوندہ دم لجپالا دا اسا گندیارو گل نوڑا ہوندہ دم لجپالا دا اسا گندیارو گل نوڑا چچ دے سر چا کے تر دے سچڑ پیر جو رکھ دے سر چا کے اسکر دے سچڑ پیر جو رکھ دے سر چا کے تر دے
سچن میر جو رکھ دے شبیر جو رکھ دے